السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ذرا محبت نال جواب دیو، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ حمدا کثیرا طیبا مبارکا فیہ۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ۔ اللہ والو ایسا اخلاق پایا صادق امین سونے لقب پایا انہوں بھی آقا سینے نال لایا جنہ کدے ہس کے بلایا ہی نہیں، آپ جیسا رب نے بنایا ہی نہیں۔ صدق اللہ العظیم۔ سامعین محترم حضرات، دوستو، بزرگو، بھائیو، اللہ پاک دی مختصر حمد و ثنا کے بعد درود و سلام امام کائنات، امام الانبیاء، حبیب کبریا، میرے اور تساں دے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ۔ ذرا محبت نال جواب دیو، جناب محمد الرسول اللہ۔ میرے یار سنگل والے کوٹ تو آئے نے، بڑی محبت نال بیٹھے سی، لگدا تھک گئے نے، باہر چلے گئے نے، گزارش کراں گا اندر آ جاؤ۔ سردار شرافت صاحب، دیگر احباب، مستری آصف صاحب، سبنا دا مشکوراں، ملک شوکت صاحب، اللہ ساریاں دا پیار قبول فرمائے۔ تو میرے برادر مختصر وقت دے اندر تساں احباب دے سامنے جو میں بات کرنی ہے وہ اے ہے کہ بھیناں نال پیار کریا کرو، بھیناں نال پیار کریا کرو۔ مینوں یاد بھول گیا ایک میرا یار ناصر مکی صاحب لاہور تو اے بھی آئے نے، اللہ انہاں دا بھی آنا قبول فرمائے۔ میرے برادر بھیناں نال پیار کریا کرو، اس عنوان تے چند منٹ بس تہاڈی توجہ چاہیدی۔ ملک صاحب توجہ چاہیدی، میرے برادر کیڑے پیغمبر دی بات سنان لگا، انہیں بھی بھین نال پیار کیتا ہے تے اسی بھی بھیناں نال پیار کرنا ہے۔ میرے برادر اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، آپ سرکار مکہ فتح ہویا، مکہ فتح ہون تو بعد اللہ دے پیغمبر جنگ حنین جنوں کے آ جاندے، حنین دے موقع تے چلے گئے۔ آپ سرکار جدوں اپنا لشکر لے کے گئے نا، حنین والے آنے ہتھیار سٹ دیتے، میرے مصطفیٰ دے قیدی بن گئے نے۔ او کھڑیاں دے او نوجوانوں، اردہ گردوں آن والے او ساتھیوں، اللہ دی قسم میرے نبی نے بھی بھین نال پیار کیتا ہے، مسلمانوں تسی بھی کریا کرو۔ میرے برادر آپ سرکار حنین دے موقع تے 6000 بندہ قیدی ہو جاندے، 6000 دا لشکر میرے نبی دا قیدی بن گیا ہے۔ ہن قیدی بن کے میرے نبی دے سامنے آ گئے نے۔ اس مجمع دے اندروں ایک عورت بول دی
ہے کہن لگی او سپائیو مینو آپ دے نبی نال تے ملاؤ نا میرے برادر ہن سپائی جیڑے نے نبی پاک نال ملان لگے نے آپ سرکار دے کول چلی گئی آپ نو فرمان لگی اے محمد صلی اللہ علیہ وسلم مینو پہچانے کہ نہیں پہچانیا میرے برادر بات عرض کر رہے ہیں پہنا نل پیار کریا کرو اور شاعر آندہ سن وے ویرا بدر منیرا تے عالم دیا سردارا سن وے ویرا بدر منیرا تے عالم دیا سردارا میں تیری پین رضائی میں تیری پین رضائی تے تُویں ویر پیارا میرے برادر اللہ دے پاک پیغمبر محمد ذرا محبت نال کہہ دیو صلی اللہ علیہ وآلہ وسلم اور کہندی کیے آندیے میں شیمہ تو ساڑے کر پروش پائی توجہ میرے والے ساکی صاحب دا پیارے اللہ قبول فرمائے تو ساڑے کر پروش پائی تے گلاں یاد کرائیاں میں شیمہ میری ماں حلیمہ اسی دوویں تیریاں دائیاں اور فرماندیاں نے ماں میری تینو دودھ پہلاندی تے میں ساں تینو چاندی میں نال محبت توانو چاندی تے سارا دن کھڑاندی تے آندیاں کینے تو آج ہو گیا اے پیر پیراندہ تے پایا شان اچیرا تے پکڑ لے آئی سپائیاں تیرے اے کنبا قبیلہ میرا اور فرماندیاں نے آج ویرا میں قیدن ہو کے او کھڑیاں دے او شہزادے ہو بات عرض کر رہے ہیں پہنا نل پیار کرو محبت کرو آندیاں کینے آج ویرا میں قیدی ہو کے آئیاں تیرے دیوارے ایک گل سن کے رو پہ لوگو ساڑھے نبی سہارے تے موڈیاں اتوں چادر لائی تے پین دے ہیٹھ وشائی حکم دیتا اصحابات آئی حکم دیتا اصحابات آئی رب دے نبی سہارے اوے ادب و احترامو چھوڑ دیو اے شیمہ دے قیدی سارے تے صدقے جاواں جس ویلے سونا حکم سنایا
सने शीमा सारे कैदियाँ कलमा पढ़ सुनाया। मेरे बरादर बात कर रहे हैं और सारे कलमा पढ़ते ने। पढ़ लो जरा की कहते ने, अशहदु अल्ला इलाहा। पढ़ लो खत्मे नबुव्वत जामिया मस्जिद हाजरा चान वाले हो। अशहदु अल्ला इलाहा इल्लल्लाहु वहदहु ला शरीका ला व अशहदु अन्न मुहम्मदन अब्दुहु व रसूल। मेरे बरादर जो मैं बात अर्ज कर रहा अल्लाह दे पाक पैगंबर जनाबे मुहम्मद आप सरकार ने आप दी मां दा इन्ना इख्तराम कीता है। हुनैन दे 6000 कैदी आज़ाद कर दिते ने। अपनी भैन दा इन्ना एहतराम कीता है। मेरे बरादर आखिरी बात तवज्जो मेरे वल। ए पिछले दिना च ना मीडिया ते एक खबर शाया हुई। एक साथी ने बात लिखी, कहन लगा मेरी हमशीरा नू 6 साल हो गए शादी नू, 6 साल थी गए शादी नू। ते कहन लगे एक दिन ना मेरी बीवी कहन लगी, सरताज अगे साडे कोल गरीबी है ते तेरी भैन जदों आंदी है मां तेरी कदे इनू चौल बन दिते, कदे चीनी दे दिती, कदे कपड़े लै दिते। ये बड़ा परेशान होया, हालात वाकया ही बड़ा तंग है। ते अम्मी की कर दी है और सोने ओए मां तक की बहारा जे, मां तो बगैर कुछ भी नहीं। और नौजवानों बुजुर्गों मर्दों औरतों पुछो शौकत साहब दे कोलो पहली दे अंदर हो ना मां दे मगर फेरा मारन जाना। दुआ करो मेरे वीर मलक शौकत दी मां जिथे लेटिए अल्लाह कबर ते करोड़ा रहमतां नाज़िल फरमाए। मेरे बरादर अज भी मां नू याद करदे ने, अच्छा अखां च आंसू आ जांदे ने। और आंदे की ने शायर तड़पिया, आंदा पुत भावें बुरा होवे मां बुरा कहंदी नहीं, मार के भी बच्चे आंदा कदे दुख सहिंदी नहीं, कदे लगन देंदी नहीं तत्ती हवा। मामा जदों मार जांदियां कोई कहंदा नहीं हो पुत कारी आ। मामा जदों मार जांदियां और अपने पराए सारे मुख मोड़ लैंदे ने, समझ यतीम सारे दिल तोड़ देंदे ने। रहिंदे दिल विच दिल वाले चाह, मामा जदों मार जांदियां ए बंदा अर्ज करदा ए। हुण मैं अपनी भैन नू कहा, अम्मी नू कहन लगा अम्मी मेरी भैन नू कह दे ईद दे ईद आया करे, साडे कोल इन्ने खर्चे कोनी दे। ओ खुड़ियां दे ओ नौजवानों दोस्तों बुजुर्गों बात अर्ज कर रहे हैं, भैनां नाल प्यार करो। इंदा एक
وقت آیا اچانک بیٹا بیمار ہو گیا، بھائیاں نے جواب دے دیتا ہے، ویریاں نے جواب دے دیتا ہے، یہ کہن لگا میری جیب چ بھی پیسے کوئی نہیں دے، میری بہن نو پتا چلے کہ میرے ویر دا پتر بیمار ہے، اپنے گھروں چلیے، چل دی آئی انج کر کے میرے سر تے ہاتھ رکھے، کہن لگی ویریا گھبرانا نہیں ہو، پریشان نہیں تھی نا، جیڑی چیز دی ضرورت مل جائے گی۔ میرے برادر ایک کہندا پٹے پرانے کپڑے نے، ٹوٹی جتی پائی ہے میری بہن نے، تے میرے سر تے آ گئی ہے، تے انج ہتھاں دے کنگن اتار کے کہن لگی بیٹے کہن لگی ویرا اینا کنگنا نو سیل کر دے، اپنے لال دا علاج کرا لے، اور سونے او بہنا نل پیار کرو، اینا نل محبتاں کرو، جی میں سیدہ شیمہ نے اپنے ویر محمد صلی اللہ علیہ وسلم دے نال محبت کیتی ہے، اور آندیاں نے دین دی اے لوری شیمہ جھولا جھلا کے، دین دی اے لوری شیمہ جھولا جھلا کے، یا ربی اب کی لانا محمد فرما کے، اور جھولا جھلان دی نالے مانگ دی دعاواں، جھولا جلان دی نالے مانگ دی دعاواں، اللہ این دے انعام لکھ دے میریاں ساواں، اور شیمان دا پیار دساں لوری سنا کے، دین دی اے لوری شیمہ جھولا جھلا کے، اور آندے نے تے جنہ دے ویر چھڑ گئے پینا پیاریاں، تے جنت فردوس پہنچے مار اڈاریاں، اللہ انہاں صبر دے وے فضل فرما کے، آخری بات جیڑیاں پینا ربا ویریاں نو ترسیاں، اللہ دی قسمیں کھڑیاں دیو نوجوانوں، آج پینا نو 1000 روپے دے کے تو بڑا احسان سمجھنا ہے، میرے ویریا میرے نبی کول بھی پین آئی ہے، آپ نے انی قدر کیتی ہے، احترام کیتا ہے، حالانکہ رضائی مائے تو تے پیناں دے حق کھا جانا ہے، اور سونے او نوجوانوں آخر تیری پین نہیں تیرے سر تے کھڑے ہونا ہے، آخروں نہیں ہاتھ رکھنا ہے، ویریاں کم نہیں آنا بیٹیاں کم آنا ہے، جتھے ویریاں کم نہیں آنا اوتھے پہنا نے کم آنا ہے، اور سونے او جیڑیاں پہنا ربا ویریاں نو ترسیاں، جیڑیاں پہنا ربا
ਵੀਰਿਆਂ ਨੂੰ ਤਰਸੀਆਂ ਸ਼ੀਮਾਂ ਦੀ ਲੋਰੀ ਸੁਣ ਕੇ ਅੱਖਾਂ ਨੇ ਬਰਸੀਆਂ ਅੱਲਾ ਉਹਨਾਂ ਨੂੰ ਸਬਰ ਦੇਵੇ ਫਜ਼ਲ ਫਰਮਾ ਕੇ ਦੇਂਦੀ ਏ ਲੋਰੀ ਸ਼ੀਮਾਂ झूला झुला के अल्लाह फरमा रहे ने फरमाया वा इन्नका लाला खुलुकिन अज़ीम। जेड़े नबी दा असी कलमा पढ़िया है उन्हें रज़ाई मैं भैन दी कदर करके वखाईए मैनू ते तेनू सबक दिता है अल्लाह सानू भी अपनियां भैनां दी कदर नसीब फरमाए वालिदैन दी भरावां दी वड्डियां छोटियां दी कदर नसीब फरमाए। ए मेरे यार मीडिया वाले भाई रहमतुल्ला शाकर अलामा एहसान इस्लामिक सीडी सेंटर रबी इस्लामिक सीडी सेंटर भाई अबू सफियान साहब शाम कोट तो आए ने भाई अताउल्ला सलीम साहब इन्ना एंड तक चलना है तो तुसी थक गए हो अल्लाह तुहाडा प्यार अज दे ये खिताबात इन्हां कोलों मिलणगे गाने सुनते हो ड्रामे सुनते हो उलामा दियां तकरीरां सुनिया करो थोड़ा जा प्रोग्राम रह गया घंटे कुदा ते साथियां सुन के जाना है इंशाअल्लाह अल्लाह तुहाडी मुहब्बत कबूल फरमाए वमा अलैना इल्लल बलागुल मुबीन।